تو فرصت کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا راشد تجھے جینے کا کرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ جتے پہلا سی نا اتھے کر دے۔ ذی وقار علماء کرام، غیور باشعور زندہ دل بزرگوں، شیر دل جوانوں، پھول دل ننے منے بھائیوں، طالب علم ساتھیوں، ممتا دینا لبریز اسلامی روحانی پردہ نشین عزت مآب ماؤں، قابل قدر قابل احترام اسلامی روحانی بہنوں، اللہ رب رحمان دی توفیق خاص نال اللہ مالک نے رمضان نصیب اندر کیتا ہے اور اساں تراویاں پڑھیاں نے۔ وہ خوش نصیب نے جنہاں قرآن تراویاں اندر مکمل پڑھیا ہے، سنیا ہے، مکمل تراویاں، مکمل مہینہ سب باقاعدگی دے نال قرآن دی سماعت کیتی ہے، قرآن پڑھے ہے، قرآن نو دل لا کے محبت اور عقیدت نال سمجھے ہے۔ اللہ تو دعا ہے اللہ قرآن دے مطابق اپنی زندگیاں نو ڈھالنے دی توفیق عطا فرمائے۔ چونکہ رات قرآن مکمل ہو چکے ہے، اور مسجد ہی نہیں بلکہ ایک جامعہ بھی ہے، ایک مدرسہ بھی ہے جتھے مسلسل قرآن پڑھیا جاندہ ہے، قرآن دی باقاعدہ کلاس موجود ہے۔ اس واسطے برادر محترم، برادر اکبر قاری افضل عزیزی حافظہ اللہ تعالی والوں اے حکم اور آرڈر قرآن دے متعلق ہی گزارشات کرنی ہے۔ قرآن کوئی معمولی کتاب نہیں، قرآن پاک تو پہلے بھی آسمان تو کتاباں آئیاں نے، تورات آئی ہے، زبور آئی ہے، انجیل آئی ہے۔ آسمان تو کتاباں قرآن تو پہلے بھی اتریاں نے، مگر یاد رکھنا وہ صرف کتاب اللہ سن۔ قرآن دا اعزاز قرآن کتاب اللہ بھی ہے اور کلام اللہ بھی ہے۔ سمجھ آئیے؟ کلام کہندے نے گفتگو کرن تو بعد جدو زبان حرکت اندر آندی ہے، ہونٹ ہلدے نے، جڑے الفاظ منہ وچوں نکلدے نے، ان الفاظ سے مجموعے نو کلام کہندے نے۔ قرآن اللہ دا کلام ہے، گویا اللہ گویا ہوئے، اللہ نے تکلم فرمایا ہے، اللہ دی زبان حرکت اندر آئی ہے، ہونٹ جنبش اندر آئے نے، جو کلمات جو الفاظ نکلے نے وہ قرآن بن کے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل ہو گئے۔ غور کرنا، قرآن کتاب اللہ بھی ہے، قرآن تھوڑی تھوڑی ہمت کرنا ذرا، قرآن کتاب اللہ بھی ہے اور کلام اللہ بھی ہے۔ کتاباں پڑھ دے رہن دے ہو، کتاباں سن دے رہن دے ہو، کتاباں دے نام سن دے رہن دے ہو، مطالعے جو کتاباں گزردیاں نے، اہل علم باشعور دانشور بیٹھے ہو۔ کتاب جدو بندہ پڑھ دا ہے نا، کتاب دے پڑھن تو بعد کسے نتیجے تے پہنچ دا ہے۔ اگر مؤلف تالیف انج دی کر دیندا تو اس طرح ایک کتاب بن جاندی، اگر مصنف انج لکھدا تو تصنیف انج بن جاندی، اگر تھوڑا جہا انداز اے اپنا لیندا تو خوبصورتی زیادہ آ جاندی، اگر ترتیب اے اپنا لیندا تو اے دے حسن اندر اضافہ ہو جاندا۔ ایک کتاب پڑھن تو بعد بندہ نظریہ بناندا ہے۔ اللہ فرماندے نے کتاب میری ہے، کلام میرا ہے، قرآن میرا ہے، میں پڑھن تو بعد نظریہ بنان دی اجازت نہیں دیاں گا، بلکہ پہلے عقیدہ بناؤ، پہلے نظریہ بناؤ۔ ذالک الکتاب لا ریب فیہ، یہ وہ کتاب ہے جس میں کوئی
شک و شبہ نہیں، نہ زبروں میں شک، نہ زیروں میں شک، نہ پیشوں میں شک، نہ شد و مد میں شک، نہ حروف میں شک، نہ صورتوں میں شک، نہ پاروں میں شک، نہ ترتیب میں شک، نہ معانی میں شک، نہ متن میں شک، نہ الفاظ میں شک، نہ تفسیر میں شک۔ قرآن کے اس پورے مجموعے میں کسی قسم کا کوئی شک و شبہ نہیں ہے۔ لا ریب فی، یہ لا ریب ہے، بے عیب ہے، شکوک و شبہات سے پاک اور صاف کتاب ہے۔ یہ نظریہ بنان تو بعد پھر قرآن پڑھن دی اجازت ہے، پہلے کتاب چونکہ میری ہے، کلام میرا ہے، میں عقیدے تو بغیر پڑھن دی اجازت نہیں دیندا۔ کتاب پڑھ کے بعد اندر نظریہ بنائے نہیں، پہلے عقیدہ بنا، یہ شک کوئی نہیں، پھر کتاب نو پڑھ۔ عقیدہ بن گیا ہے، انہوں پڑھے ہے ذالک الکتاب لا ریب فی۔ ذالکہ اس میں اشارہ ہے، چونکہ مدرس صاحب پڑھے لکھے لوگ موجود ہو، علماء موجود نے، مولانا عبد الاکبر محمدی حافظہ اللہ تشریف فرمان ہے، حضرت قاری افضل عزیزی صاحب تشریف فرمان ہے۔ حضرات ذالکہ اس میں اشارہ ہے، اشارہ بعید، عربی زبان اندر دور کسی چیز والی اشارہ کرنا ہوئے نا، کہندے نے ذالکہ او چیز، فلاں چیز۔ اگر قریب کسی چیز والی اشارہ کرنا ہوئے نا، کہندے نے ہاذا، یہ چیز، یہ ٹیبل، یہ مائک، یہ سٹینڈ، یہ کرسی، قریب واسطے یہ اور دور واسطے ساڑی زبان وچ وہ، عربی زبان اندر ذالکہ۔ اللہ فرماندے نے ذالک الکتاب، وہ کتاب کیڑی جیڑی تو ہاتھ وچ پڑھی ہے، اے یہ ہے کہ وہ ہے بھائی؟ اوئے ہمت کرو تھوڑی جی، کیوں ڈرے بیٹھے ہو؟ مولوی بھی بندے ہی ہوندے نے یار، تسی انج ڈرے بیٹھے ہو جویں کوئی نویں بلا آ گئی ہے۔ ذالک الکتاب، کتاب تیرے ہاتھ وچ ہے، تیرے سامنے ٹیبل تے پئی ہے، یہ ہے کہ وہ ہے؟ لیکن قرآن کہندا ہے ذالک الکتاب، وہ کتاب، اشارہ بعید، دور والی اشارہ کر کے وہ کتاب۔ اگے کیے لا ریب فیہ، فی دے آخر تے ہو اس میں ضمیر ہے، ایدہ معنی ہے اس کتاب میں، اس کتاب میں جیڑی میرے کول ہے، وہ کتاب، اس کتاب میں۔ شک پہ گیا، کتاباں دو نے، ایک وہ ہے ایک یہ ہے، یا اللہ دو نے؟ فرمایا نہیں، کتاب ایک کوئی ہے۔ کیوں بھی قرآن کنے نے؟ ایتھوں دا لے لو، جاپان دا لے لو، انڈیا دا لے لو، سعودی عرب دا لے لو، قرآن ایک کوئی ہے، چھاپے مختلف نے قرآن، حروف ہوئی نے، صورتہ ہوئی نے، ترتیب ہوئی نے، شد و مد ہوئی ہے، انداز ہوئی ہے، سٹائل ہوئی ہے، ترتیب ہوئی ہے، شک و شبہ۔ یا اللہ دو نے؟ فرمایا نہیں، کوئی ہے۔ پھر یہ وہ اور یہ کا فلسفہ کیا ہے؟ فرمایا لوح محفوظ اندر سی، وہاں سے اٹھایا، لا کے تیرے سامنے رکھ دیا۔ معنی یہ ہوا یہ جو تیرے ہاتھ میں ہے یہ وہ کتاب ہے لا ریب فی، جس میں شک نہیں ہے۔ یہ جو تو پڑھ رہا ہے، جو تیرے سامنے پڑھی ہے، تیرے ہاتھ میں ہے، تیرے ٹیبل پہ ہے، یہ وہ کتاب ہے لا ریب، جس میں شک نہیں ہے، کوئی شک و شبہ نہیں۔ اللہ کدوں دا شک نہیں؟ شک کدوں تو نہیں؟ فرمایا جب لوح محفوظ میں تھی تو شک نہیں تھا، وہاں سے اٹھا کے جبریل کے حوالے کی تو شک نہ رہا، جبریل لائے محمد عربی کے سینے اطہر پہ نازل کی تو شک نہ رہا، سینے سے اٹھی زبان پہ آئی تو شک نہ رہا، آپ کی زبان اطہر سے نکلی، ابو بکر و عمر عثمان و علی کے کانوں سے ٹکرائی تو شک نہ رہا۔ یہی کتاب جب معاویہ کے قلم پہ آئی، کاتب وحی معاویہ نے اس کتاب کے کلمات کو، حروف کو، آیات کو، صورتوں کو لکھا، تب بھی لا ریب رہی، تب بھی شک رہا، تب بھی شک۔ وہاں سے یہاں تک آنے میں لمبا سفر کرنے کے بعد بھی لا ریب فی ہے، اس میں کوئی شک نہیں ہے۔ انداز ویکھیے قرآن دا، ذالکہ وہ کتاب، فی ہی اس کتاب، ذالکہ اور فی دے درمیان وچ لکھی ہے لا ریب۔
اللہ شروع اندر کیوں نہیں، آخر اندر کیوں نہیں، وہ اور یہ کے درمیان میں لا ریب کیوں کہا، وہ کوئی یہ بناتے ہوئے درمیان میں لا ریب کا مقصد کیا ہے، فلسفہ کیا ہے، جڑی مینوں سمجھ آئی ہے نا، اللہ یہ دسنا چاہتے نے یہ کتاب بھی لا ریب ہے، اس کو وہ سے یہ بناتے ہوئے وہاں سے یہاں لاتے ہوئے جو ہستی ذریعہ اور وسیلہ بنی ہے وہ محمد بھی لا ریب ہیں۔ ایک کتاب بھی لا ریب ہے، اتوں ایتھے آن واسطے جڑی ہستی ذریعہ بنی ہے وہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، پیار نال پیارے محمد صلی اللہ علیہ وسلم، او ہستی بھی، اور بولو او ہستی بھی لا ریب ہے، کوئی شک و شبہ نہیں اس ہستی اندر۔ تائیں مولانا ابوالکلام آزاد نے لکھیا ہے، اندے نے اللہ نے دو قرآن اتارے نے، ایک قرآن حروف دی شکل اندر، ایک جسم دی شکل اندر، ایک کلمات دی شکل اندر، ایک مجسمے دی صورت اندر، ایک او قرآن ہے جیڑا تو پڑھنے تراوی اندر، جیڑا تو پڑھنے قیام اندر، ایک او قرآن ہے جیڑا پڑھنے نماز اندر، ایک او قرآن ہے جیڑا تیری مسجد دی الماری اندر موجود ہے، تیرے گھر اندر موجود ہے، حفاظ قرات سینے اندر موجود ہے، ایک او قرآن ہے جیڑا مدینے امی عائشہ دے حجرے اندر موجود ہے۔ اور یہ ہوئی گل امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو پوچھی گئی، ماں جی نبی علیہ السلام دا اخلاق کی ہے؟ سیدہ فرمان لگیاں کانا خلقہ القرآن، سارا قرآن ہی محمد صلی اللہ علیہ وسلم دا اخلاق کی ہوندہ ہے، عادت، طریقہ، اٹھنا بیٹھنا چلنا پھرنا آنا جانا سونا جاگنا کھانا پینا، اے عادت ہے اور انہوں اخلاق کہیں دینے۔ حضور دا اخلاق کیے، فرمایا کانا خلقہ القرآن، آپ کا اخلاق پورا ہی قرآن ہے، گویا چلدا پھردا ایک دوسرا قرآن، عملی تفسیر قرآن دی۔ ایویں لوگ کہندے نے فلانی زبان اندر سب تو پہلے ترجمہ فلانے مولانا نے لکھیا ہے، فلان زبان اندر سب تو پہلے قرآن دا ترجمہ فلاں نے کیتا ہے، فلاں اندر فلاں نے کیتا ہے، میں نہیں، سب تو پہلے قرآن دا ترجمہ اللہ نے محمد عربی دی شکل اندر اتارے ہے صلی اللہ علیہ وسلم۔ یہ بھی قرآن ہے وہ بھی قرآن ہے، یہ بھی لا ریب وہ بھی لا ریب، یہ بھی بے عیب وہ بھی بے عیب، یہ قرآن بھی حسین وہ قرآن بھی حسین، یہ قرآن بھی اعلیٰ وہ قرآن بھی اعلیٰ، یہ بھی بالا وہ بھی بالا، یہ بھی سچا وہ بھی سچا، یہ بھی سچا وہ بھی سچا۔ حضرات یہ بھی حسین جو 30 پاروں والا ہے، وہ بھی حسین جو والضحیٰ کے چہرے والا ہے۔ فرق کیے، فرق اینا کوئے اے دے پارے حسین نے، او دے نظارے حسین نے، اے دے حروف کالے نے، او دیاں زلفاں کالیاں نے، اے ہدایت او ہادی اے رحمت او رحمت للعالمین اے واضح او واحد اے نور او سراج منیر اے الفاظ نے او معانی ہے، اے متن ہے، او تفسیر ہے، اے تشریح ہے۔ حضرات اے الفاظ نے او تشریح ہے، ایک کنایہ ہے، او تعریف ہے، اے دعویٰ ہے، او دلیل ہے، اے قندیل ہے، او تنویر ہے، اے خاموش قرآن ہے، او بولدا ہویا قرآن ہے، اور اے قرآن کتاباں دا سردار، او نبیاں دا سردار، جیڑا اینو پڑھے او قاری بندا ہے، جیڑا اونوں پڑھے او صحابی بندا ہے، جیڑا اینو پڑھے او قاری بندا ہے، تے جیڑا اس قرآن نو پڑھے او صحابی بندا ہے۔ خالق کائنات نے قرآن پاک اندر اعلان فرمایا، مالک فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اور رحمتاں والا مہینہ رمضان، برکتاں والا، شفقتاں والا، محبت پیار عقیدت الفت والا، اثار والا مہینہ رمضان دا، ایسا بابرکت مہینہ اللہ فرماندے نے انزل فیہ القرآن، اسی اس مہینے اندر قرآن نازل کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ کدوں نازل کیتا ہے؟ فرمایا انا
انزلناہ فی لیلۃ مبارکہ، اس رات اندر ایک برکتاں والی رات، اس مہینے اندر ایک برکتاں والی رات ہے، اسی اس با برکت رات نو نازل کیتا ہے۔ سونیا او کیڑی رات ہے؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرماندے نے لوگو اور رات بڑی قیمتی ہے، بڑی قدر والی رات ہے، 1000 مہینیاں نالوں زیادہ افضل رات ہے۔ اس رات اندر آسمان دے فرشتے زمین تے آ جاندے، جبریل بھی اتر آندے، اللہ ذوالجلال والو سلامتیاں لے کے آندے، اور فجر تک مومنا ایمان والیاں تے اس رات دی عبادت کرن والیاں تے سلام پڑھ دے رہندے، سلامتی نازل کر دے رہندے۔ اور غور کرنا، ذرا توجہ کرنا، انہاں راتاں وچوں 4 گزر گئیاں نے، ایک آج دی رات باقی ہے۔ پروانیاں غور و فکر کرنا، میں جڑی بات عرض کرنا چاہنا، قرآن دی یہ شان ہے، اللہ نے اس برکت والی رات اندر نازل کیتا ہے، قدر والی رات اندر نازل کیتا ہے، 1000 مہینیاں نالوں افضل رات اندر نازل کیتا ہے۔ جڑی رات قرآن آیا، اس رات فرشتے زمین تے اتر کے مومنا تے سلام بھیج دے نے ساری رات۔ اور غور کرنا، اللہ کادے لئی نازل کیتا ہی قرآن؟ اسی تے سمجھ لیا قرآن روایتاً آیا ہے، انج روایتی کتاب سمجھ لئیے۔ مالکہ قرآن دے عام دا مقصد کیے اور قرآن دا پیغام کیے۔ مالک فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس، میں قرآن نو نازل کیتا ہے تاکہ لوگاں دی ہدایت دا ذریعہ بن جائے۔ قرآن اس واسطے پروٹوکول ویکھو قرآن دا، میں پہلے چند گزارشات اس واسطے کیتیاں نے تاکہ قرآن دی عظمت دی سمجھ آ جائے، قرآن دے پروٹوکول دی سمجھ آ جائے۔ انی شام تے شوکت والی رات اندر آیا ہے، عظمت والے مہینے اندر آیا ہے، پروٹوکول نال آیا ہے، بڑی عظمت تے شام تے وقار نال آیا ہے۔ ایڈا شان ملے کیوں نہ جڑی ہستی دا کلام ہے او کل جہان دی مالک ذات ہے۔ صدقے جاواں او پروانیاں، او ساری کائنات دا خالق اللہ آپ ہے، اس کائنات دے مالک تے خالق داتا او دستگیر اللہ دا کلام ہے۔ پروٹوکول کیویں نہ ملے؟ اس اللہ نے نو پروٹوکول دے نال نازل فرمایا ہے۔ مال کا مقصد کی ہے قرآن پاک نو نازل کرنے دا؟ فرمایا ھدی للناس، میں قرآن نازل کیتا ہے لوگاں دی ہدایت واسطے، قرآن نازل کیتا ہے لوگاں دے دل اندر اللہ دی محبت پیدا کرنے واسطے، قرآن نازل کیتا ہے انہاں دے دل اندر انقلاب پیدا کرنے واسطے، قرآن نازل کیتا ہے دلاں دی زندگی تے دنیا آباد کرنے واسطے، قرآن نازل کیتا ہے دلاں دے زنگ اتارن واسطے، قرآن نازل کیتا ہے اندروں بندے نو پاک تے صاف کرنے واسطے، دھون واسطے۔ صدقے جاواں پروانیاں، میں تے تو کی سمجھے ہے؟ قرآن آیا اس واسطے کسی دی روح نہیں پئی نکل دی، لے آؤ یاسین نہ پڑھو تاکہ روح آسانی نال نکل جائے۔ کسے بندے نو جناب کوئی بندہ پریشان ہے، انہوں وظیفہ دیتا جائے، فلانا وظیفہ فلانی عید پڑھ لے تیرا مسئلہ حل ہو جائے گا۔ اسی سمجھے ہے قرآن اس واسطے آیا ہے، دکان بنائی ہے، مکان بنایا ہے، پلازا بنایا ہے، مارکیٹ بنائی ہے، لے آؤ بچیاں نو، حفظ والیاں نو، قرآن پڑھنے والیاں نو ایتھے قرآن پڑھاؤ تاکہ برکت پہ جائے۔ میں تو جو سمجھے ہے کل خانی تے قرآن پڑھیا جائے، قرآن خانی کیتی جائے، کل خانی کیتی جائے، 7ویں تے قرآن پڑھیا جائے، 10ویں تے قرآن پڑھیا جائے، 40ویں تے قرآن پڑھیا جائے، بیٹی بہن دی رخصتی ہوئے، قرآن چوک کے سر دے اتے
کر دے ہو فلانے دی بیٹی قرآن دے سائے دے نیچے جناب رخصت ہوئی، فلانے دی بہن قرآن دے سائے تھلے رخصت ہوئی۔ اے چلیا قرآن انہاں مقصداں واسطے نہیں آیا، ایویں 5-7 غلاف چڑھائے نے اچا کر کے وار تے رکھے آئے۔ جدو سال بعد رمضان آیا اینو جھاڑیا پونجیا صاف کیتا، کوئی 2-4 رکوع تے پاؤ پڑھ لے، 2-4 سپارے پڑھ لے، چلو قرآن پورا ہی پڑھ لے ہے۔ رمضان گیا پھر لپیٹ کے اچا رکھ دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے میرے ویرا قرآن انہاں کماں لئی نہیں سی آیا، قرآن روایتاً نہیں سی آیا، قرآن تیرے تبرک واسطے نہیں سی آیا، قرآن تیرے شبینے واسطے نہیں سی آیا، قرآن تیرے مقابلے واسطے نہیں سی آیا۔ ایتھے جناب اعتکاف بیٹھے ہیں، کوئی آندا میں 5 قرآن پڑھ لے، کوئی آندا میں 10 قرآن پڑھ لے، کوئی کہندا جناب میں اس رمضان اندر اینے قرآن پڑھے ہوندا میں اینے پڑھے نے۔ چلیا میں پوچھنا چاہنا تو 5 پڑھے نے، 10 پڑھے نے، 15 پڑھے نے، 1000 پڑھے نے، بڑا ہی چنگا کم کیتا ہے، تلاوت کیتی ہے، ایک حرف دے بدلے 10 نیکیاں ملن گیاں، مگر مینوں یہ بھی دسنا قرآن سارا پڑھے آئی کسے ایک آیت تے غور بھی کیتا ہی کہ نہیں، کسے آیت نے تیرے اندر دی دنیا بھی بدلی ہے کہ نہیں، کسے آیت نے تینوں رون تے بھی مجبور کیتا ہے کہ نہیں، کسے آیت نے تینوں چنجوڑیا بھی ہے کہ نہیں۔ جدوں تو قرآن پڑھیا تے آیت پڑھی ہوئے گی یا ایھا الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفا۔ اے مومنو سود دا کاروبار نہ کرے آجے۔ جدو یہ ایت پڑھیے تیرے ضمیر نے تینوں چنجوڑیا کہ نہیں چنجوڑیا؟ جدو تو قرآن پڑھیا ہے ادو قرآن نے تینوں آکھیا ہوئے گا یا ایھا الذین آمنوا لا تأکلوا۔ اے مومنو نہ کھایا جے، یا اللہ کی نہ کھایا جے، فرمایا حرام نہ کھایا جے۔ کیا کیا حرام کی ہوندہ ہے؟ جے بیٹھا ہے دکان تے ماپ تول اندر کمی کریں تے پیور حلال دا حلال ہے نا؟ نہیں یار، ماپ تول سے کمی کرنا بھی حرام ہے۔ تے جے دودھ چ پانی پاویں تے پھر، جے پوڈر دا دودھ بناویں تے پھر، جے کیڑیاں والے امرود نو پیڑا امرود کہہ کے ویچیں تے پھر، جے کچیاں سبزیاں نو کلر کر کے ویچیں تے پھر، جے پھکے پھلانو ٹیکے لا کے مٹھے کر کے ویچیں تے پھر، جے تون وٹی لا کے وزن اندر کمی کوتاہی کریں تے پھر، جے جھوٹ بول کے کاروبار کریں تے پھر، جے ہیرا پھیری کریں تے پھر، جے دغا تے فریب کریں تے پھر، جے بورے دیاں مرچاں بنا کے ویچیں تے پیور حلال دا ایویں ہی ہے نا؟ پڑھیا ہوئے گا قرآن وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ الَّذِينَ إِذَا اكْتَالُوا عَلَى النَّاسِ۔ قرآن کہندہ ہے قرآن لوگوں ماں تول اندر کمی کرنے والے، ود کٹ تولن والے، دغا تے فریب کرنے والے، حرام کمان والے، اللہ میری توبہ، ویل ویل نامی جہنم دا گڑا اللہ پاک نے ان واسطے تیار کیتا، دوائیاں تے بربادیاں تیار کیتیاں نے۔ یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ کائنات دے لوگو حلال کھایا جے، پاک کھایا جے۔ او تو قرآن دیاں اینی آیتاں پڑھیاں نے، قرآن نے تینوں روکے ہے پہ کسے دا حق نہیں کھانا، بیٹیاں دا حق نہیں کھانا، بہناں دا حق نہیں کھانا، پڑوسیاں نو تنگ نہیں کرنا۔ او قرآن نے روکے آئے تیری نظر تیرے کنٹرول اندر ہوئے، تیرا کان تیرے کنٹرول اندر ہوئے، تیری زبان تیرے کنٹرول اندر ہوئے، تیرا جسم تیرے کنٹرول اندر ہوئے، تیری آنکھ اندر غیرت ہوئے، تیرے کان اندر حیا ہوئے، تیری زبان اندر نرمی ہوئے، تیرے دل اندر خوف خدا ہوئے۔ قرآن جے تو پڑھیا ہوئے
قرآن تیرے جسم دے رونگٹے کھڑے کر دے. تو 15-15-20 قرآن پڑھ چکیا مگر کسے ایک آیت نے تینوں رونگٹے مجبور نہ کیتا, کسے ایک آیت نے تینوں جھنجھوڑیا نہیں, کسے ایک آیت نے تینوں اندروں کھنگا لیا نہیں. اللہ میری توبہ, مگر قرآن کہندا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ. اللہ فرماندے نے اگر قرآن پہاڑاں تے نازل کر دیں دے, پہاڑاں تے پہاڑ قرآن دی حیبت دی وجہ تو ریت بن جاندے, سرما بن جاندے, سیمنٹ بن جاندے. او چلیا تو پتھراں نالوں زیادہ سخت دل ہو گیا ہے, نالے قرآن پڑھی جانا ہے, نالے قرآن سنی جانا ہے, نالے سودا کاروبار کری جانا ہے, نالے رشوتاں لئی جانا ہے, نالے حرام کھائی جانا ہے, لو بھی لوکاں دے پیتی جانا ہے, تے روز صبح شام مسیتی جانا ہے. چلیا مینوں تے تیری سمجھ نہیں آئی, نالے لوکاں غریباں دے حقوق غصب کر کے خون پینا ہے, نالے ہر آئے سال بیت اللہ دے حج نو ٹریا جانا ہے. جے تو قرآن پڑھیا ہووے, قرآن تیرے اندر انقلاب پیدا کر دے. قرآن کہندا اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربہم ثم تلین جلودہم وقلوبہم الی ذکر اللہ. اللہ پاک دا قرآن آندا ہے وہ جو قرآن پڑھتے تھے ان کے رونگٹے کھڑے ہو جایا کرتے, ان کی جلدیں نرم پڑ جایا کرتی, ان کے دل کانپنا شروع ہو جاتے. اللہ میری توبہ, دل کمبن لگ پیندے, جسم نرم ہو جاندے, رونگٹے کھڑے ہو جاندے. مگر میں بھی قرآن پڑھنا, تو بھی قرآن پڑھنا, تبدیلی کیوں نہیں آئی؟ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. کتے دلاں تے زنگ تے نہیں لگیا, کتے دلاں نو تالے تے نہیں لگے. او پتھر دل انسان کیوں بن گیا ہے؟ اپنے دل اندر نرمی لے کے آ, کدے قرآن دا مطالعہ کر. قرآن تیریاں روایتاں واسطے نہیں سی آیا, قرآن تو اس لیے آیا تھا معیشت کی ضرورت پڑے قرآن کا مطالعہ کرو, معاشرت کی ضرورت پڑے قرآن پاک کو پڑھو, کبھی سیاست کی ضرورت پڑے قرآن کا مطالعہ کیجئے. گھریلو نچاکیوں اور معاملات کی وجہ سے پریشان ہے تو قرآن کا مطالعہ کر. اولاد نافرمان ہے قرآن پڑھ کے ویگ, بیوی گل نہیں مندی قرآن پڑھ کے ویگ, تیری بیٹی پردہ نہیں کر دی قرآن پڑھ کے ویگ, تو بے روزگار ہے پریشان ہے کدے قرآن دا مطالعہ کریا کر. تینوں دکھاں تکلیفاں اندر مبتلا ہے, کوئی موذی بیماری مرض اندر مبتلا ہو گئے ہیں, قرآن پڑھیا کر. تیرا دل نرمی وال مائل نہیں ہو رہا, قرآن پڑھیا کر. او تیری زبان اندر نرمی نہیں آ رہی, قرآن دا مطالعہ کریا کر. تیری آنکھ بے حیائی تو باز نہیں آندی, قرآن دا مطالعہ کریا کر. شیطان تو بچنا چاہنے قرآن پڑھیا کر. اللہ رب رحمان دے قریب ہونا چاہنے قرآن پڑھیا کر, قرآن پڑھیا کر. بہار مل جائے گی, دنیا سمر جائے گی, آخرت بن جائے گی. کدے قرآن نل پیار پایا کرو, کدے قرآن نل محبت پایا کرو. قرآن کوئی معمولی کتاب نہیں. میرے تیرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے پاک نبی دا پروانہ جناب اسید ابن حضیر رضی اللہ تعالیٰ عنہ ان رات دی نماز قیام دی حالت اندر کھڑے نے, قرآن پاک دی تلاوت پہ کر دے. ان گھوڑا قریبی بنے ہے, بدکن لگ پیا, چھاڑا مارن لگ پیا, پریشان ہوئے کہ بیٹا یحییٰ نال ہی لیٹے ہے, کتے گھوڑا میرے بیٹے دا نقصان نہ کر دے وے. تلاوت بند کی تھی, گھوڑا اپنی جگہ پر سکون ہو گیا. انہاں پھر تلاوت
شروع کر لئی گھوڑا پھر بدکن لگ پیا جلدی نال نماز کلوز کی تھی آسمان وال نظر اٹھائی ایک چھتری نظر آئی جڑی آسمان وال اٹھ دی جا رہی ہے اے دے اندر ستاریاں دی طرح جگنو دی طرح کوئی چیز چمک دی نظر آئی میرے پاک نبی علیہ السلام دے کول آ گئے صبح ہوئی تے آپ نو منظر دسیا آقا سونیا اے رات ماجرا ویکھیا فرمایا میرے حسین آسمان دے فرشتے آئے سن تیرا قرآن سنن لئی آئے سن مینو اللہ دی کبریائی دی قسم ہے تو ساری رات قرآن پڑھدا رہندا فرشتے آ کے تیرے کول بہ جاندے صبح دا سورج طلوع ہو جاندا مدینے والے اپنی آنکھاں نال انہاں فرشتیاں نو ویکھ لیندے اللہ اکبر اللہ معمولی کتاب نہیں تائیں تے میں گلی گلی کہندا پھرنا اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں چوں سب نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے ماحول بن گیا پھر میں دعا کر دیواں تیرے واسطے بڑے قیمتی الفاظ نے ذرا گونج کے آمین کہہ دینا اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں ہی نکلے جان اللہ اللہ کرے قرآن پڑھ دیاں موت آئے اچھی کہہ دے اللہ کرے قرآن پڑھ دیاں خاتمہ ہوئے اللہ کرے نمازی حالت اندر ہو وہ قرآن دیاں تلاوتاں جاری ہون تے روح پرواز ہو جائے اللہ سجدے دی حالت اندر موت نصیب کر دیں اللہ رکوع دی کیفیت اندر موت آ جائے اللہ جدوں موت آئے اے جنہ مجمع سارا بیت اللہ دے اندر ہوئے اللہ تانوں بیت اللہ اندر قرآن پڑھ دیاں سن دیاں تے موت نصیب فرمائے اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں ہی نکلے نہیں نکلدی تھوڑا ہمت کرو ساڈی پڑھ دیاں ہی نکلے جان اللہ اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں ہی نکلے جان اللہ اللہ ساڈے کل گناہ تو معاف کری ساڈے دفتر کالے صاف کری اللہ ساڈے کل گناہ تو معاف کری ساڈے دفتر کالے صاف کری اسیں بندے بھلن ہارے ہاں کیونکہ آخر ہاں انسان اللہ اسیں پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے ہی نکلے جان اللہ بڑا قیمتی جملہ ہے بڑا قیمتی ہر بندہ ذرا تصور اندر آ کے اپنے بارے سوچ کے گونج کے آمین کہہ دے جملہ بڑے پیار والا ہے اگر محبت نال گونج کے آمین نہیں کہیں گا میری جملے تے کیچی ساری محنت ضائع ہو جائے گی توجہ کرنا ذرا توجہ گونج کے آمین دی گونج دی آواز آئے اللہ بس ایک ہوئی خواہش میری ہے اللہ بس ایک ہوئی خواہش میری ہے ہو جائے روشن قبر دی ٹیری اللہ بس ایک ہوئی خواہش میری ہے ہو جائے روشن قبر دی ٹیری ہے مینو آس ربا سانو آس ربا چودھری زاہد نو آس ربا قاری افضل نو آس ربا مولانا عبد الاکبر نو آس ربا اس مجمع نو آس ربا بس تیری ہے مینو آس ربا بس تیری ہے ہو جائے جنت وال فرمان اللہ ہو جائے
जन्नत वल फरमान अल्लाह असीं पढ़दे रहिए कुरान अल्लाह साडी पढ़दे ही निकले जान अल्लाह। अल्लाह मेरे इल्म च ऐसी रवानी दे मैनू ऐसी खुश अलहानी दे कोई ऐसा तर्ज बयानी दे जो सुने ओ कहे सुबहान अल्लाह। असीं पढ़दे रहिए कुरान अल्लाह साडी पढ़दे ही निकले जान अल्लाह। आखिरी गल ते मेरा सलाम मेरे पाक नबी फरमांदे ने बुखारी दी हदीस है बंदा फौत हो जाता है कबर अंदर छोड़ के वापस आ जाते हो कि नाल ही जाते हो तुसी आ जाते हो फरिश्ते उठा के बिठा लेंदे ने हाँ भाई बेलिया मा कुंता तकूलु फी हादर रजुल मुहम्मद दस नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू किन्ना कोई जानना जे बंदा मोमन होया जवाब देगा शहदु अन्नहु अब्दुल्लाहि व रसूलुहु मैं गवाही देना है अल्लाह दे बंदे ते अल्लाह दे रसूल। हदीस सही बुखारी अंदर रावी जनाब अनस रज़ी अल्लाह तआला नो मैं गवाही देना वा अल्लाह दे बंदे ते अल्लाह दे रसूल ने पूछा जाएगा वा मा युदरी का दस तेनू किवें पता चले आए अल्लाह दे बंदे ते अल्लाह दे रसूल ने मेरे पाक नबी दा तारफ किवें होया तेनू किवें पता चले आए मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे बंदे और रसूल ने। ये बंदा कब्र अंदर जवाब देगा क़राअतु किताब अल्लाह व आमनतु बिही व सद्दक़तु बिही मैं कुरान पढ़िया सी मैनू कुरान ने दस्या है। की कहेगा मैं कुरान पढ़िया सी मैनू फिर बोलो मैनू की दसिया कुरान ने नबी अलैहिस्सलाम अल्लाह दे बंदे भी ने ते अल्लाह दे किने दसिया दूसरे बंदे को पूछण गया भाई तू जानना है वो कहेगा जी हाँ हाँ ला दरी मैं नहीं जानता अगो पता की जवाब होना है ला दरईता वला तलईता अल्फाज से बुखारी देने ज़िम्मेदार ला दरईता वला तलईता ना कुरान पढ़िया ना कुरान समझिया ना कुरान जानिया तेनू किवें पता लगे नबी कौन है। मालूम होंदा है कबर च भी नजात कुरान नाल ही कबर च भी नजात नबी अलैहिस्सलाम फरमाते ने इन्नल्लाह यरफउ बिहादल किताबी अकवामा व याज़उ भी आखरीन अल्लाह कुरान दी वजह तो बड़ियां नीवियां नू उचियां कर देंदा है ते इस कुरान दी वजह तो बड़ियां उचियां नू नीवियां कर देंदा है खाक अंदर मिला देंदा है वड्डे वड्डे चौधरियां दियां चौधराहटां अल्लाह खाक पोस कर देंदा है ते बड़े बड़े रुलन वाले कखां तो हौलियां नू अल्लाह एडा उच्चा करदा है एडा उच्चा करदा है एडा उच्चा करदा है तुसी सारे ओदी इजाजत तो बगैर रुकू नहीं कर सकते सजदा नहीं कर सकते। वो कहंदा अल्लाह अकबर चलो सजदे फिर जांदे हो फरमाया जे इहदे तो पहला किसे सजदा कर लिया शक्ल गधे दी बना देंगा एजाज कीदा है बोलो तो फिर दिल करदा है कि नहीं और करदा है कि नहीं असीं भी कुरान वाले बन जाइए करदा सारियां दा माशाअल्लाह। ओ हज़रत जी वड्डे हो गए हैं जुबान मोटी हो गई है और नहीं पढ़िया जाता कोशिश तो करने बड़ी। एक और हदीस सुनो अल माहिर बिल कुरान मा सफरतिल किरामिल बारारा फरमाया जिहड़ा कुरान महारत नाल पढ़दा है ना क़यामत वाले दिन फरिश्तियां दे सरदारां नाल सोफियां ते बैठा होना है सरदार फरिश्तियां नाल किरामिल बारारा। अच्छा जी हज़रत जी फिर दिल तो साडा भी कर तुहाडा दिल करदा सोफियां ते बैठण क़यामत वाले दिन ठंडिया सोफियां ते एसी रूम च जदों धुप्पां च लोग सड़दे होणगे अपने पसीने डुब्बे होणगे एसी रूम च बहन दिल करदा है ना दिल बड़ा करदा है। हज़रत कारी साहब की करिए ज़ुबान मोटी हो गई है। आपने फरमाया वल्लज़ी यक़रउल कुरान व यतताअत्तउ फ़ीहि व हुवा अलैहि शाक़ लहू अजरान दिल करदा है तो फिर पढ़ो अड़दे हो कोई गल नहीं पढ़ो अड़ो पढ़ो रब पढ़न दा भी अजर देगा ते अड़न दा भी अजर देगा लहू अजरान दो अजर मिलणगे नाले पढ़न दा नाले अड़न दा अल्लाह दोहरा अजर अता फरमाएगा। अच्छा जे आप नहीं पढ़ सकिया तो कोई गल नहीं पुत्र नूं पढ़ा लै
पुत्र भी जवान हो गए ने, पोतरियां नूं पढ़ा लै। तेरी मेहनत नूं अल्लाह ज़ाया नहीं करेगा। पढ़ा के ते वेख। मैं सदके कुरान दे कारी तो, कुरान दी महफिल प्यारी तो, इथे रहमत रब दी वसदी ए आलाए दुनिया सारी तो। जिस कुरान नू सीने लाया है ओनू अल्लाह ने चमकाया है। नाले पढ़दा जा नाले चढ़दा जा, तेरा उच्चा मुकाम बनाया है। माँ बाप नू नूरी ताज मिलन, मैं सदके तेरी सरदारी तो। मैं सदके कुरान दे कारी तो, कुरान दी महफिल प्यारी तो। और जिस सीने विच कुरान नहीं, ओ मुर्दा दिल कोई जान नहीं। जिस सीने विच कुरान नहीं, ओ मुर्दा दिल कोई जान नहीं। ते जिस पढ़ के कुरान नू छाड़ दिता, ओदे वर्गा कोई शैतान नहीं। उठ पढ़ कुरान, उठ पढ़ कुरान ते अमल कमा, हो शिरक दी दूर बीमारी तो। मैं सदके कुरान दे कारी तो, कुरान दी महफिल प्यारी तो। तेरी अल्लाह ने शान वधाई है, तेनू दौलत कुरान अताई है। अस्सयाम वल कुरान यशफाने, ए हदीस नबी फरमाई है। अस्सयाम वल कुरान यशफाने, ए हदीस नबी फरमाई है। सुबहानल्लाह सुबहानल्लाह, मैं कुर्बान तेरी वफादारी तो। मैं सदके कुरान दे कारी तो, कुरान दी महफिल प्यारी तो। पढ़ोगे कुरान? वादा कर दो कुरान पढ़ो। सपारा नहीं, अद्धा नहीं, पाइया नहीं, एक रुकू पढ़ लो। रुकू नहीं, एक आयत पढ़ लो, मगर तर्जमे नाल तफसीर नाल समझ के पढ़ लो। मौलाना अब्दुल अकबर साहब तुहाडे कोल मौजूद ने, कारी अफजल साहब तुहाडे कोल मौजूद ने, कुरान तर्जमे वाले मौजूद ने। पढ़ो, जिथे ना समझ आवे हजरत कारी साहब ए तर्जमा मैं पढ़िया मैनू समझ नहीं आई, मफहूम की है समझा दो। हजरत मौलाना साहब इस आयत अंदर रब ने की फरमाया मैनू समझ नहीं आ रही, समझा दो। अल्लाह दी कसम तो कुरान नू समझ के पढ़ना शुरू कर दे, अल्लाह तेरी दुनिया ही बदल देणगे, रंग ही होर हो जाणगे। तेरी दुनिया दियां टेंशन दुखड़े दूर हो जाणगे। अपनी औलाद नू कुरान ते ला दे, अपने बच्चियां नू कुरान पढ़न ते ला दे, अपने पोतरियां नू कुरान ते ला दे, बेटियां नू ला दे। आप कुरान नू समझना शुरू कर दे, फिर घर दा माहौल वेखना ते रब दियां रहमतां दी बरसात वेखना। पढ़ाओगे बच्चियां नू, पक्की गल है इंशाअल्लाह, समझ के पढ़ोगे तुहाडी ते खुश नसीबी है। तुहाडे घर मदरसा मौजूद है, लोगों को दूर दूर जाना पैंदा। ओ 7वां जिला मियाँ वाली पखर, मैं उतों चल के तेरे मुल्तान कुरान पढ़ने वास्ते आया। पढ़द्या वालिदैन दियां दुआवां, असासा दी मेहनत, अल्लाह दे फजल नाल अज तुहाडे सामने बैठा। तुसी ते खुश नसीब हो, तुहाडे घर मदरसा है। क्यों भाई, मैं एडी दूरों पढ़न आया, तेनू घर मौजूद है सहूलत, फिर भी तेरे बच्चे ना पढ़न ते मैं समझना इस तो वड्डी बदनसीबी और कोई नहीं। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। व आखिर दावाया अनिल हम्दुलिल्लाह।